فیس بک دے ہوتے یوٹیوب تے ثبوت موجود ہیں، کوئی بناوٹ نہیں، کوئی تصنع نہیں. بڑے بڑے جنے مٹیاں سم گئے، قبرن چ پانی بڑھ گئے، فاتحہ کوئی نہیں پڑھتا. حیا علی خیر العمل دی صدا آوے تا علی دا شیعہ تدا حسین جدا مسجد وچ ویسے. حسین دا ہوکا آوے حسین دا شیعہ تدا حسین جدا تو امام کوٹ وچ آسی. علی دا شیعہ تدا حسین جدا تدا کردار تے تیری شکل حسین مانگو ہوسی. توجہ ہے، کوشش کر تیرے گھروں انڈیا دے گانا دی آواز نہ آوے، تیرے گھروں فلمان دی آواز نہ آوے. تیرے گھروں یا مجلس دی آواز آوے، یا تلاوت قرآن دی آواز آوے، یا مجلس حسین دی آواز آوے. تیرا کردار ہی جو ہوئے تو کہیں چوک بازار چوں گزرا ویندہ میں تو دشمن نال آلے دشمن دا مونڈا حلا کے آکے دیکھنا کتنا سونا علی دا مرید پیا ویندہ. تھوڑا جا کردار بلند کر. کالے کپڑے پامن دا نہ صرف شیعت نہیں، تیری زبان تو، تیری ہاتھ تو، تیری اکھ تو اگر مسلمان نال اللہ محفوظ ہے تو شکر کر دے تو علی والا ہے. تیری کوٹھیاں، تیرے بنگلے، تیرے مربع، کتنی زمین گھننی آ، پورا پنجاب گھن سے، پورا پاکستان گھن سے. بے جو جاگیردار ٹر گئے، فاتحہ کوئی نہیں پڑھدا، قبر دیاں اٹیں پٹیچ گئیں. کوشش کر، اللہ رزق دیتے تا اپنی آخرت سنوار کے بن. حسنین دا بابا فرمیندے ہن نامہ اعمال کھلا ہوئے، جتنا لکھ سکدیں ثواب لکھ چھوڑ. ہن نامہ اعمال کھلا ہوئے، فرشتے لکھ دے پے نہیں. کوشش کر، تیری کوٹھیاں، تیرے بنگلے، تیرے مربع، تیری مرسیڈیزاں حسنین دا بابا نہیں دے دا، تیری نیت دے دے. غلط کھڑا آدھا، غلط آدھا کھڑا تھا جی کہ میں کو روکو چاہ جی. حسینیت بے شک جیڑا بندہ صبح دی نماز واسطے تکڑا تھی تے میری گل دا جواب دے. جیڑا سویرے دی نماز صبح واسطے 2 رکعت نماز واسطے سردیاں دے وچ رضائی چھوڑ کے گرم بسترہ چھوڑ کے 2 رکعت نماز نہیں پڑھ سکدا، وہ حسین دا کچھ نہیں. وہ محبت حسین جھوٹا بھی ہے، کمزور بھی ہے. یہ دعویٰ کرنا چھوڑ دے جو امام زمانہ سا تیرے لشکر شامل تھی، لشکر امام میں شامل تھی منی تا پہلے شکل تے کردار امام زمانہ دے آگ تے بنا. میں غلط نہ دکھڑا سے، میں ہر سال کو میں نہیں ہر سال ڈھیر سارے نوجوانہ کل عباس دے علم تے قسم چبائیے یہ تو نمبر لائی ودیں فلانا وڈا تے فلانا چھوٹا. آل محمد کو وہ چنگا لگ دے جڑا امر بالمعروف کرے. آل محمد کو وہ بھاندا وے مٹی دی کاندھ نہ پانا جڑا امر بالمعروف کرے تے نہی عن المنکر کرے. جڑا حق کو حق آکھے باطل کو باطل آکھے. بیٹھے ہو ٹر گئے ہو. تیرا کردار ایو جی ہوئے جو 14 آنکھیں آمن دیو جو میڈا لگدا پیا. تیرے گھروں گانا دی آواز نہ آوے، تیرے گھروں مجلس دی آواز آوے، نوحہ دی آواز آوے، ماتم میں دی حسین دی آواز. بس آخری گل، میری ماما بینا اگر سین دے حق کو روندیاں ہو تو اپنے پردے دی حفاظت کر. ایک کوئی ڈٹ نہیں، ایک کوئی گپ دی جھا نہیں جو میں گپ لمن آیا بکھر چتھوارے لا. یہ تلخ گالی تھوڑیاں جائیں برداشت کرے سے اپنے اندر تبدیلی گھن کے آسیں تا اہل بیت دا سچا مننا اللہ بن سے. چوکھا دولت مند ہے. آخری گل میسم تمار بھائی جان کوئی کوٹھی کار مربع مالک ہے. اے عباس دا اللہ میں 4 دفعہ دا بھین بھیرا دا زوارا کہ ہون مہینے ہی نہیں تھیا مولا رضا دی دہلیز چم کے آئیں. قرآن دی قسم چاہ کے پیا تا پینڈ دے ڈوکے وچین دا آئی پھٹی ہوئی تڈی تے بہ کے. اگر سر چاہتو علی دا شیئیں حسنین دے بابے نالیدی محبت آئیس. حسنین دا بابا ساکی کوثر شہر بطول دماد رسول این دے کل ٹور کے آویا خمینی صاحب این دا مونڈا حلا کیا کہ میسم تمار بے بے کے تھک پیو سے ونج بیوی بالاں تو چکر مارا. تیری پینڈ جانے نجف دوالی علی جانے. بس آخری گل کائنات دیاں جرتاں عظمتاں بلندیاں قربان کرم میسم دی جتی تو
جدہ ابن زیاد ہاتھ تے پیر بنائیں نا آپ کتا بہ کے کرسی تے مچھاں کتا دیں دا بیٹھے مچھاں وٹ کے آدھا بیٹھے میں تے کو منع کیتا یا علی دا نا نچایا کر ہون تختہ دار تے سولی تے لٹکا کھڑیں خاردار تازیانے تے کو کوڑے ڈنڈے سوٹیاں لگ دے پہنے علی دی محبت دا مزہ آگئی پوری مجلس بھلا میں کوئی گلہ نہیں اے مجلس دا جملہ بھول گیا امام زمانہ دی عدالت شکایت کرے سا مولا فضائل تھوڑا ہاں بھول مومن گئن تے بولے نہیں ممبر دی قسم بھامے جو سولی دے ہاں اتھائی شیر رنگو انگڑائی کے دیس ابن زیاد دے منہ تے تھک سٹ گیا دے کتا زبان بند کر میں کو مزہ ہی آجے علی دی محبت دا